دبنگ ٹریکٹر تے دبنگ ڈرائیور آ۔ دبنگ دا ڈرائیور آ جی آ بھائی، تے ایہنوں پچھدے آں ایہدے بارے کہ کی ایہدیاں خوبیاں وا تے کی خامیاں وا۔ ہاں جی ڈرائیور بھائی، دسو۔ ہاں جی۔ ایہہ کیہڑا ماڈل آ دبنگ اپنا؟ ایہہ ہیگا آ 19 دے 11ویں چ آیا سی۔ اچھا، 19 دا، 20، میں 20 ماڈل ای لا لو۔ ہاں، 20 ماڈل۔ صحیح، صحیح۔ تے کداں کنکاں کنکاں کڈھدے رہے آ، ٹھیک اے پرفارمنس ایہدی؟ ایہدی پرفارمنس تاں بہت اعلیٰ۔ اگے آپاں کیہڑے کیہڑے ٹریکٹر چلائے آ؟ اگے 480، 640، 200، 200 240۔ میسی؟ ہاں۔ آ چھوٹا میسی تے چھوٹا فیئٹ تے وڈا فیئٹ اگے چلایا۔ وڈے فیئٹ تے ایہدے وچ کی فرق آ؟ وڈے فیئٹ آ تھریشر تے ہن اوہ زیادہ گالا لگ جاوے، بہہ جاندا۔ اچھا۔ ایہہ نہیں بہندا، ایہنوں تاں پرواہ ای کوئی نہیں۔ صحیح، صحیح۔ مشین ای پچھوں گر گر کردی آ۔ ایہہ لئی دتی جاندا سارا کچھ۔ صحیح، تے ایہدا کوئی ایہہ مشین گیڑن دے حق چ، ایہدے مقابلے چ 85 نہیں گیڑ سکدا مشین۔ نہیں، ایہدا ویسے گیڑا زیادہ ہوندا نا۔ ہاں جی، ایہہ تاں اللہ دے بندے، ایہنے دو دن لائی تے بھین چو مشین دا سارا جال جول ای پٹیا گیا، اوہ بھری پوری تنّدے سی۔ صحیح، صحیح۔ کل فیر اوہ بھین چو سارا جال ٹھیک کرا کے آندا۔ آ سن لو جی ڈرائیور بھائی دی، ایہنے تھریشر مشین ای ہلا ہلو کے رکھ دتی، جیہڑا کہ پہلے فیئٹ چلاؤندا سی، وڈا فیئٹ۔ 2000 تے اسیں ریس دئی دی ایہدی۔ صحیح آ۔ تے ایہدا کوئی ایہنے کوئی کم کم کوئی کڈھیا ہووے ایداں دا جیہڑا یار، کم کمپنی نوں جیہڑا کوئی نہیں کمپنی نوں کوئی ایداں دا مشورہ ہووے کہ تسیں ایتھے سیٹنگ کرو۔ کمپنی نوں جتھے کوئی ہووے کہ ایتھے سیٹنگ کرنی چاہیدی اے، کوئی بہتری۔ کمپنی نوں ایہدے وچ ہائیڈرالک والا تھوڑا جیہا دوجا کر دینا، جداں 85 پچوسی دا ہوندا۔ لفٹومیٹک جیہڑا سسٹم اے۔ اوداں تے ایہہ وی ٹھیک آ۔ ایہہ ہن اگلے دن اوہ چاچو نے ٹرالے چ پایا، پا کے نا اوہ ہک دے وچ ای پایا، اوہ لیور تانہہ کرتا۔ اچھا۔ اوہ آہ ٹائپاں تے ڈگیا، اوہنے اوور زور لاتا۔ دوئے ٹریکٹر ہوندے نا اوہ چھوٹے، اوہ ہلکے ہوندے، اوہ جے زیادہ ایداں چکیا جاوے تاں اگوں اٹھ پیندے۔ ہاں۔ ایہہ اگوں تاں اٹھدا نہیں گا۔ ایہنے لوڈ چ وی اوہنے فیر آہ ٹاپا تڑک دتا۔ آہ ویکھ لو جی، ہائیڈرالک چکیا تانہہ تے اوہ دھیان دتا ڈرائیور نے، تے ٹاپا اوہنے دتا پاٹ ہائیڈرالک، تے ہن دوبارہ نواں پایا۔ ہن چپکی شپکی تے نہیں ماردا؟ نہیں، نہیں، چپکی چپکی کوئی نہیں۔ ہاں جی۔ تے آہ دیکھ لو جی، صاف ستھرا ٹریکٹر اے ماشاءاللہ۔